ابراہیم بن محمد دیا آخری ساواں چل دیا نے تے میرے آقا علیہ السلام دی گودی پاک اندر ادھروں جناب والا موت دا پیغام آیا کل نفس ذائقۃ الموت ہر جاندار نے موت کا ذائقہ چکھنا ہے تائی اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ خطاب واسطے تشریف لے کے آنے نے محترم جناب قاری ارسلان نصیر یزدانی صاحب وہ آن اپنے مخصوص انداز نال گفتگو فرمان الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ایک تھوڑی کٹ کر اللہم صلی علی محمد وعلی وبارك وسلم وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله مع الصابرين اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاوے شکل و صورت و چند ہووے اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں شکل و صورت و چند ہووے کوئی مل نہیں ہوتا خدا اگے پاویں قارون نالو دولت مند ہووے تے کلا علم پڑھیا گل بندی نہیں پاویں پڑھ دیا لنگ عمر گئی ہووے یارو رب ہے انہوں پسند کردہ جیڑا کتاب و سنت دا پابند ہوئے پھر کہہ دے ہو تھکے تھکے لگ دے ہو نراز نراز لگ دے ہو جیڑا نہیں تھکیا گج کے کہے سبحان اللہ
ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام دے لائق امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء سید الرسل فخر الرسل امام المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ بلکہ ساری کائنات دی جاندار چیزاں دے سانس نالوں زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ معزز سامعین حضرات تسی احباب دیکھ رہے ہو اسٹیج تے فضیلت الشیخ خطیب پاکستان قاری القرآن واعظ خوش الحان مسلک اہل حدیث دا چمک دا ستارہ محترم جناب قاری بنیامین عابد صاحب جلوہ فروز نے اور میں انشاءاللہ بڑے اختصار دے نال چند باتاں احباب دی خدمت چے گوش گزار کر کے اجازت چاہواں گا۔ میں احباب دے اور قاری صاحب دے درمیان زیادہ حائل نہیں ہواں گا، چند منٹان دی گفتگو ہے۔ اللہ پاک کو دعائے اللہ علماء اسلام دیا محنتاں اللہ انہاں دیا قربانیاں قبول فرمائے۔ اولیاء کیا کہ ساڈی واری قبول ہی نہ ہو جائے پھر کہو اے میں تو انہوں تھوڑا تھوڑا تد بیدار کر رہا ہوں کہ تسی اجے قاری صاحب دا بیان گرم جوشی دے نال انشاءاللہ سماعت فرمانا ہے اور قاری صاحب دا خطاب کوئی معمولی خطاب تے نہیں نا، اللہ دی رحمت و فضل نال اڑ دے پرندے بھی کھلو جاندے نے۔ اللہ مزید خیر و برکتہ نصیب فرمائے۔ معزز سامعین حضرات رب العالمین نے انسان نو بڑیاں عظمتاں والا اللہ ذوالجلال نے بڑیاں فضیلتاں والا بنا کے پیدا فرمائے۔ محدثین فرمایا کر دینے بہترین اسلام کنو کیا جاندہ ہے اور انسانہ دے اندر سب نالوں زیادہ بہترین انسان ہوئے جو دین اسلام دا پابند ہے۔ بولو کون ہے جو دین بولو ہاں دین اسلام دا پابند ہے۔ اور محدثین فرمایا کر دینے اسلام دے دو حصے نے، ایک حصے دا نام شکر ہے اور دوسرے حصے دا نام صبر ہے۔ جس مسلمان دے اندر انسان دے اندر یہ دو چیزاں انسان سے جمع ہو جان، دو چیزاں آ جان، فرمایا کائنات دا رب دی دنیا بھی بہتر کر دیتا ہے، اللہ آخرت بھی بہتر بنا دے۔ دعا کرو اللہ میری تہاڈی دنیا بھی بہتر بنا دے، اللہ آخرت بھی بہتر فرما۔ قرآن ہے قرآن دیو ہمیں آئیے ذرا قرآن دی زبانی سماعت فرمائیے۔ صبر کرنے والے میرے مالک نو بڑے پسند نے، صبر کرنے والے میرے رحمان نو بڑے پسند نے۔ اللہ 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 آئیے ذرا قرآن مجید دا مقام سماعت فرمائیے۔ آواز دیئے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے ہو جی جی اللہ جی کی آڈر نے۔ اللہ فرماندے نے فاصبر کما صبر اولو العزم من الرسل ولا تستعجل لهم۔ اللہ فرماندے نے سونے اعلان فرما دے ہو جی جی اللہ جی کی آڈر نے۔ رب العالمین اولو العزم پیغمبرانو صبر دا حکم جاری
واری فرمایا پروانے قرآن دے صبر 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 کہنا تے بڑا سوکھا ہے سونے صبر کرنا بڑا مشکل کام ہے مصیبتاں تے صبر کرنا پریشانیاں آ جان بے صبری دا مظاہرہ نہ کرنا پریشانیاں ڈیرے پالن اپنے رب نال شکوے نہ کرنا اللہ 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 بلکہ صبر دا دامن مضبوطی نال پکڑ لینا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ فرماندے نے ایمان والے ہو اگر مصیبت آ جان اگر پریشانیاں آ جان اگر برے وقت کتے انسان دی زندگی چے آ جان اے میرے بندیوں پریشان نہیں ہونا گھبرا نہیں جانا اپنی زبان تو اپنے رحمان دے شکوے نہیں کرنے اپنی زبان تو اپنے پروردگار دے شکوے نہیں کرنے بے صبری دا مظاہرہ نہیں کرنا اپنے گریبان نو چاک نہیں کرنا اپنے گریبان نو پھاڑ پھاڑ کے رب دے شکوے غیران دے سامنے نہیں کرنے اللہ کرنا کی ہے اللہ فرماندے نے استعینو اللہ فرماندے نے تسا مدد منگنی ہے بالصبر والصلاة اللہ فرماندے نے تسی نماز بھی پڑھنی ہے تے صبر بھی کرنا ہے نماز کولوں بھی صبر دی مدد طلب کرنی ہے اور صبر کر کے بھی میں رب دی مدد طلب کرنی ہے اللہ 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 سونے ہوئے گا کی فرمایا ان اللہ مع الصابرین فرمایا جیڑا صبر کر دے او دے نال عرش والا رب ہو جا جیدے نال رب ہوئے او بھی پلا کدی دنیا دا کمزور بندہ بن سکے ہے او بھی کدی دنیا دا ماڑا بندہ ہوئے ہے جیدے نال عرش والا رب ہوئے علا کل شیء قدیر ہوئے او مالک ارض و سما ہوئے او مالک ذوالجلال والاکرام ہوئے اللہ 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 کون ہے میرا مالک کون ہے میرا مالک اللہ فرماندے نے سونے ذرا انہا دنیا کائنات دے لوگانو فرما دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر کون میرا مالک ہے سبحان اللہ میر محمد دے باسیوں اردہ گرد آنے والے کتاب و سنت دے پروانے توجہ کر دے جانا کون میرا مالک ہے آواز دی ہے قل اللہم مالک الملکی تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء
بیدکل خیر انکا علی کل شیء قدیر۔ کون میرا مالک ہے؟ اور مولا بڑی پیاری ترجمانی فرما گئے، فرماندے نے کیتے گزر اوقات بڑی مشکل، آ میرا پروردگاری، آ میرا حاجت روائی، آ میرا مشکل کشائی، آ ساڈا باپائی، آ ساڈیاں بگڑیاں بنانے والائی۔ مولا فرماندے نے کیتے گزر اوقات بڑی مشکل، کتے اگے برتان نو تے چھڑدا نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے، کتے سونا ہنڈان نو تے چھڑدا کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں نے، کتے ریشم ہنڈان نو تے چھڑدا دل کرے پیغمبر نو روگ لاگے۔ ایمان نال بولو بیماریاں دین والا کون ہے؟ جنہ دا ایمان ہے بولو کون ہے؟ تے بیماریاں تو شفاواں دین والا کون ہے؟ میرا اللہ کلہ صدقے قربان جاوا۔ ابا جی آندے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، میں دسنا ہے جانا وا اے میرے مالک دیا مرضیاں نے، اوے دین تے آوے اپنے باغیاں نو اینا عطا کر دے، نہ دین تے آوے تے اپنے پیاریاں دی ایویں زندگی گزار دے وے۔ اللہ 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 کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں نے، کتے ریشم ہنڈان نو تے چھڑدا دل کرے پیغمبر نو روگ لا دے، تندرستی فرعون نو تے چھڑدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بھیا بیٹیاں بکریاں چار دیا۔ پیر محمد دے باسیو امام نال جواب دے آجے، تیاں پتر دیندہ تے کون؟ جنہاں نو رب دیتا ہے ہوتے بولو، جنہاں نو رب نے نہیں دیتا نہ بولو۔ تیاں پتر دین والا تے کون ہے؟ پھر بولو کون ہے؟ میرا اللہ کل ہے، اللہ اللہ کون ہے؟ ابا جی آندے نے کئیاں نو رب نہ دے، بس بس کرن زبانوں، کئیاں نو رب نہ دے، کئیاں نو رب ملک یحییٰ صاحب کئیاں نو رب نہ دے، بس بس کرن زبانوں، کئیاں نو رب کچھ بھی نہ دے، خالی جان جہانوں۔ بابا جی آندے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، بھیا بیٹیاں بکریاں چار دیا، بھلا نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتا اس بہار دیا، انہوں کون آکے ایک کی کرنا،
تے مرضیاں نے مالک مختار دیا در اصل عقیدے دے گندیاں میں شانہ سمجھیاں نہیں پروردگار دیا اللہ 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 آئیے ذرا غور فرمائیے رب العالمین فرماندے نے اے میرے سونے ہلال فرما دے ہو دنیا اندر تنگی بھی آؤندی ہے دنیا اندر مصیبتاں بھی آؤندیاں نے دنیا دی زندگی اندر پریشانیاں بھی آؤندیاں نے صرف 3 گلاں سنا کے اپنی بات نو سمیٹنا چاہواں گا آئیے آئیے غور فرمائیے حضرت جی دنیا دے بارے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا نام آئے محبت نال درود پڑھیا کر یار شرما جانا چاک جانا یار تو دے پریشان ہو جانا اور میرے نبی دے صحابہ دے دشمن اور گلیاں بازاراں چے ٹپ دے نچ دینے تے نال جناب والا پٹ دینے نالے میرے نبی دے صحابہ نو مندہ بول دینے او شرم محسوس نہیں کر دے تو کیسا نبی دا غلام ہے میرے پیغمبر دا نام سن کے شرما جانا ہے نا سونیا محبت دے نال درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا فرمان گرامی امام عیسیٰ ترمذی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب جامع ترمذی اندر نقل فرمایا ہے امام ابن حبان رحمت اللہ تعالیٰ علیہ نے صحیح ابن حبان اندر اس روایت نو نقل فرمایا ہے اور حوالہ نہ ملے میں ذمہ دارا آئیے غور فرمائیے اور شیخ البانی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی سلسلہ صحیحہ دے اندر اس حدیث پاک نو نقل فرمایا ہے چکان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ دنیا چے رہندیا ہویا اپنے مالک دے بہتا قریب ہوندا ہے اللہ پاک او دے تے اونیاں آزمائشاں بھی بہتیاں کر دیندے نے اللہ اونیاں مصیبتاں بھی زیادہ او دے وال بھیج دیندے نے اونے مشکل ویلے بھی اونوں کٹنے پیندے نے صدقے قربان جاواں نبیاں دی ذات گرامی بھی ویکھ لونا حضرت جی میں گل مکدی مکاواں آمینہ دلال علیہ السلام ساری کائنات تو آلہ بن کے آئے میرے آقا پیغمبر نبیاں تو آلہ بن کے آئے میرے آقا ولیاں تو آلہ بن کے آئے میرے آقا شہیداں تو آلہ بن کے آئے اور دنیا دا ہر انسان اپنی اپنی جگہ آلہ ہو سکتا ہے رب محمد کی قسم ہے میرے پیغمبر نالو ود کے نہ کوئی دنیا تے آیا ہے نہ کوئی دنیا تے آئے گا رب کعبہ کی قسم ہے نہ رب قیامت تک کسے نو بنا کے اللہ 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 سب تو اللہ کون ہے پیغمبر کائنات نے تے میرے آقا علیہ السلام جدو بول دینے موتی رول دینے اللہ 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 میں صدقے قربان جاواں محبت دا پیغام دیواں او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے او او دے رتبے نہ کوئی تولے او دے رتبے نہ کوئی تولے او کیڑا او دی ریس کرے جی دے لباؤ تیرا بولے مدینے دی لو
ایک کون نے میرے آقا علیہ السلام نے رب العالمین نے میرے پیغمبر نو جہانوں تو اعلیٰ بنایا ہے، تمام انسانوں تو اعلیٰ بنایا ہے۔ حضرت جی عالم کی ہے آمینہ بلال علیہ السلام دا بیٹا ہے، نام جناب ابراہیم رضی اللہ تعالی عنہ، 18 مہینیاں دا بیٹا ہے، 18 مہینیاں دا لال ہے۔ جان دے انہاں اولاداں والے ہو، اولاداں دے غم ماپیاں نو رات سون نہیں دیندے، اولاداں دے غم ماپیاں نو رات چین نہیں لین دیندے، اولاداں دے غم ماپیاں نو دناں دے اجالے پلا دیندے نے، اولاداں دے غم ماپیاں نو جلدی بڈیا کر دیندے نے، اولاداں دے غم ماپیاں نو زندہ قبری پا دیندے نے۔ اللہ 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 اللہ۔ حضرت جی ادھر آمینہ بلال علیہ السلام نے میرے آقا علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم نو اپنی گودی لے آئے، اپنے مبارک ہتھاں تے اٹھایا ہے، او مبارک ہاتھ نے جنہ دے بارے قرآن اعلان کرتا ہے وما رمیت اذ رمیت ولکن اللہ حرما۔ میرے نبی دے ہاتھ کتنے آلہ جنہ دے بارے قرآن آندہ ید اللہ فوق ایدیہم، ید اللہ فوق ایدیہم۔ میں صدقے قربان جاواں میرے پیغمبر دی گودی پاک اندر حضرت ابراہیم نے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے لخت جگر نے سونے ہو مرضیاں تے میرے مالک دیاں نے، قانون تے میرے مرحمان دے نے، فیصلے تے ذوالجلال دے نے۔ اوے کوئی نبی ہوئے، کوئی ولی ہوئے، کوئی عالم ہوئے، کوئی مقتدی ہوئے، کوئی محقق ہوئے، کوئی جناب والا عام دنیا دا انسان ہوئے، زندگی موت دا اختیار رکھدا، بولو ہاں رکھدا ہے، زندگی موت دا اختیار نہیں رکھدا، زندگی تے موت دا مالک میرا رحمان ہے۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ زندگی تے موت دا مالک میرا رحمان ہے۔ حضرت جی ادھر میرے پیغمبر دی گودی پاک اندر ہے، ادھر موت والا فرشتہ آیا، موت والا فرشتہ آیا۔ حضرت جی ہن جناب ابراہیم بن محمد دیاں آخری ساواں چل دیاں نے تے میرے آقا علیہ السلام دی گودی پاک اندر ہے، ادھر جناب والا موت دا پیغام آیا، کل نفس ذائقۃ الموت، ہر جاندار نے موت کا ذائقہ چکھنا ہے۔ تائی اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ میرے آقا علیہ السلام دی گودی پاک تو ابراہیم روانہ ہو رہے ہیں، اپنے مالک نال ملاقاتاں لئی تشریف لے جا رہے ہیں۔ ایک دن ساواں والی اٹور ٹوٹ جائے گی، پھر میری زندگی دی
کھیڈ مک جائے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونا بہ کے میرے کول میرے اپنے رونا ہے حضرت جی موت والا پیغام ہر گھر وچ آ کے رہنا ہے اس دنیا تے کوئی ایسا گھر نہیں جتھے موت دا پیغام نہ آیا ہوئے کوئی ایسا مکان نہیں جتھے موت دا پیغام نہ آیا ہوئے کوئی ایسا قلعہ نہیں جتھے موت دا پیغام نہ آیا ہوئے اللہ فرماندے نے اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ فرماندے نے تسی مضبوط قلعیاں چے بھی ٹر جاؤ گے موت اٹھے بھی آپ پکڑ لے گی اللہ اللہ تائی تے بابا جی اندے نے بڑے بڑے متکبر ظالم شوخ مزاجہ والے بڑے بڑے متکبر ظالم شوخ مزاجہ والے اسرائیل حرام آ کر جس دن سنگل ڈالے کوئی نہ بولے جدوں سے پایا مار لیا ہاتھ کڑیا کوئی نہ بولیا جدوں سے پایا مار لیا ہاتھ کڑیا اس دن آون گے پکڑن والے نکل جاون سب اڑیا اللہ اللہ میرے آقا علیہ السلام دی گودی پاک چھے حضرت ابراہیم دنیا تو رخصت ہو جاندے نے میرے آقا علیہ السلام اپنے بیٹے دی جدائی چھے میرے پیغمبر ساروں کی تارو رہنے اور میں قدائے چانا و سونے ہو میر محمد دے باسی ہو اردہ گرد تو آنے والے کتاب و سنت دے پروانے ہو میں جیڑی گال دسنا چانا ہوا کوئی نہ سمجھے نال رب ناراض ہوندا ہے اونا والی موت ہوندی ہے سونے نا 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 موت ہر وال آ کے رہنی ہے تے میرے آقا علیہ السلام والوی آج جناب والا ہے اے معاملہ بن گیا ہے تے میرے آقا روئی جاندے نے آمینہ دلال انسو بہائی جاندے نے پتا جنا اولاتا والے ہو مقتدیاں نو قبران چلاؤنا بڑا سوکھاوے اور نمازی ہو اپنے امام نو قبر چلاؤنا بڑا سوکھا ہے اور سونے ہو یارہ بیلیاں نو قبران چلاؤنا بڑا سوکھا ہے پر سونے ہو آجڑے مانگ کے رب کو لوں کھڑونے لئے ہون اے جلدی ٹر جان اے ماپیاں دی زندگی چے ٹر جان ایس کے طاقتے اتارن والے دی قسم ہے اینا نو قبری پانا بڑا اوکھا دے اینا کے مٹی پانا بڑا اوکھا دے اینا شہزادیاں نو آپ نوا کے آپ اینا نو کفن دے کے تے آپ نے کندیاں تے قبرستان لے جانا کوئی سوکھت نہیں نا میرے آقا علیہ السلام آج اپنے بیٹے دی جدائی چروئی جا رہے ہیں تے میرے آقا اپنی زبان تو کوئی الفاظ عطا نہیں فرما رہے میرے آقا فرماندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے آقا اپنے مالک دیا تسبیحات بیان فرما رہے ہیں اور تقاضا بھی ہے
مسلط آ جائے, کوئی مصیبت آ جائے, پریشانی آ جائے, اور رب دا در بھی نہیں چھڈی دا, او دا دامن بھی نہیں چھڈی دا, سونے مضبوطی نال پکڑ کے رہنا ہے. اللہ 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 اللہ. تے میرے آقا علیہ السلام اپنے بیٹے نو اج قبر سے لٹا رہے نے. ہائے ہائے, میرے آقا علیہ السلام ابراہیم نو قبر سے اتار رہے نے, تے میرے آقا آپ قبر سے اترے نے. میرے پیغمبر اپنے دست شفقت دے نال, دست مبارک دے نال, اپنے یدین پاک نال میرے آقا علیہ السلام اپنے بیٹے نو اتار رہے نے. تے میرے آقا روئی جاندے نے, نال میرے آقا فرماندے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نے تیرے ابو نو غم زدہ کر دیتا ہے. سونیاں تیریاں جدائیاں نے تیرے ابو نو اج بڑا غم زدہ کر دیتا ہے. تیرے ابو نو تیریاں جدائیاں نے بڑا پریشان کر دیتا ہے. اللہ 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 اللہ. حضرت جی پتہ چلے اے ویلے نبیاں تے بھی آئے نے, اے ویلے ولیاں تے بھی آئے نے. حضرت جی اے ویلا میرے تے بھی آنا ہے, تواڈے تے بھی آنا ہے. صبر دا دامن نہیں چھڑنا, صبر دے دامن نو کدی بھی اپنے ہتھوں جان نہیں دینا. آئیے میں دوسری گل کرنا چاہنا وا. حضرت جی بیمار بندہ ہے, ہر گھر چے بیمار ہے. بولو ہر گھر چے بیمار ہے. کیڑا گھر ایسا ہوئے جتھے رات دوائی نہیں جاندی؟ دعا کرو اللہ سب بیماراں نو صحت عطا فرمائے. اللہ جننے بیمار نے روحانی ایمانی جسمانی اللہ کرام اندر ہسپتال اندر اللہ سب بیماراں نو صحت کاملہ عطا فرمائے. بیماری کسے بندے دے وس دی گل ہے. بولو ہاں یار, وس دی گل ہے, کسے دے وس دی گل نہیں. اے میرے مالک دیاں مرضیاں نے. بیماری بھی او دیندا ہے تے بیماری تو شفا بھی او دیندا ہے. رب دے گلے شکوے نہ کرن لگ پیا کرو. بھاجی مولوی صاحب بڑی دیر ہو گئی ہے, عرصہ ہی گزر گیا ہے, بڑیاں دوائیاں کھانے ہاں, بڑا علاج کراؤنے ہاں, اور رب کو ساڑھے لئی شفائی مک گئی ہے. نا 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 سونے ایویں رب دے گلے نہ کریا کر. میرے مالک دے خزانیاں چ کوئی کمی ہوندی, بولو ہاں کمی ہوندی, کوئی تھوڑ ہوندی نہ تھوڑ ہوندی ہے, نہ رب دے خزانے اچھے کوئی کمی ہوندی ہے. وہ مالک ذوالجلال ہے, ہر ٹائم وہ دے خزانے دے منہ بھرے ہوندے نے. اللہ اللہ اللہ. آئیے غور فرمائیے, امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے صحیح بخاری دے اندر اس حدیث پاک کو نقل فرمایا ہے. اور میر محمد دے باسیوں ضلع قصور دے غیور مسلمان بھائیوں, پتہ جو بخاری کی ہے جدے بارے محدثین کیا کرتے ہیں. حضرت شیخ قاری بن یمین صاحب تشریف فرمانے پوچھ سکتے ہو اصح الکتب بعد کتاب اللہ تعالی تحت عدیم السوا الصحیح البخاری للامام محمد بن اسماعیل البخاری. کائنات کے اندر رہنے والوں, بخاری وہ کتاب ہے جس کے بارے میں محدثین کہا کرتے تھے کائنات کے رب کی نازل کردہ کتاب قرآن مجید کے بعد آسمان کی نیلی چھت تلے اور زمین کے سینے میں سب سے معتبر کتاب مانی جائے گی. امام بخاری کی صحیح بخاری مانی. اے او بخاری ہے, امام بخاری نے نقل فرمایا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ना मस्जिद नबवी च तशरीफ फरमा ने दुआ करो अल्लाह मैनू तुहानू हाज़री नसीब फरमा अल्लाह जेड़ा उच्ची आंदा उन्हें इसे साल लै जाए अल्लाह जेड़ा हुण उच्ची आके ना 6 महीनों च ही लै जाए ते अल्लाह जेड़ा हुण उच्ची आके 3 महीनों च लै जाए जेड़ी दुआ तुहानू हुण देन लगा ना शायद तुहानू किसे दित्ती होवे अल्लाह जेड़ा होर उच्ची आके उन्हें मेरे पल्लियों लै जाए सारे आखो इंशाअल्लाह तुसी अल्लाह सारियां नू लै जाए और जान नू जी करदा जे अल्लाह सारियां नू लै जा मक्का मदीना बड़ी अजमत वाला अल्लाह मक्के ते मदीने दी के आशान निराली है मक्के ते मदीने दी के आशान निराली है और जिथे टुर दरिया लोगो कौनैन दवाली है मक्के ते मदीने दी के आशान निराली है मक्का शहर निराला मदीना बरकत वाला है मक्का शहर निराला मदीना बरकत वाला है इन्ना धुआं शहरां दी कीती रब रखवाली है मक्के ते मदीने दी के आशान निराली है जगां दे पीर रब दे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलाम ना मस्जिद नबवी च तशरीफ फरमाने एक बीबी आई आके अर्ज़ा कर दी महबूब सोने अल्लाह दे नबी जी मैं बड़ी बीमार हाँ अल्लाह सोने महबूबा अल्लाह कोलों दुआ ही कर दे अल्लाह मेरिया बीमारियां मुका दे अल्लाह मेरिया बीमारियां खत्म फरमा दे अल्लाह मेरिया बीमारियां नु कट दे मेरे आका अलैहिस्सलाम हजे तशरीफ फरमाने ए बीबी भी मेरे पैगंबर दी खिदमत च तशरीफ फरमाए आसमान तो जिबरील आया अल्लाह मैं कल दसना चाहना ये ना आख्या जो लाहौरों बना लिया है हो सकता है वेला कम शम ते मौलवियों नु कोई नहीं हुंदा जोड़ जोड़ ले आया होए ना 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 इमाम बुखारी रहमतुल्लाह ताला अलैह ने सही बुखारी अंदर इस वाक़े नु नकल फरमाया आसमान तो जिबरील आया जिबरील आके अर्ज कर दे या नबी अल्लाह अल्लाह पाक फरमांदे ने इस बीबी नु पूछो शिफा चाहती है या इस बीमारी दे बदले मैं रब दी जन्नत चाहती है हाय हाय मैं रब दी जन्नत चाहती है मेरे आका अलैहिस्सलाम फरमांदे नी बीबी आसमान दे रब दा पैगाम आया है क्या तू अपनी बीमारी तो शिफा चाहनी है या इस बीमारी दे इवज अपने रब दी जन्नत चाहनी है आंधी की है सोने महबूबा बीमारियां ते आउंदियां रहिंदियां ने इंसान दी जिंदगी च बीमारियां चलदियां रहिंदियां ने सोने महबूबा कोई बीमार होवे कोई तंदुरुस्त होवे कोई जनाबे वाला जवान होवे कोई बूढ़ा होवे कोई बच्चा होवे जो दी मौत दा वक्त आउणे मौत ने ए ते नहीं ना वेखना ए बीमार है सी के नहीं ए जवान है के नहीं ए बूढ़ा है के नहीं जो मौत आ जानी है सारा कुछ मुक जाना है ए अल्लाह दे नबी जी रब्बुल आलमीन कोलों मैनू बीमारी दे बदले जन्नत ले हाय हाय सोने मैनू रब कोलों जन्नत लै दो जन्नत जन्नत लै दो और पता जे ना इस बीबी नू
نو بیماری کی ہے آقا علیہ السلام دے صحابہ بیان کر دینے اس بی بی نو دورہ پیندہ مرگی دے دورے پیندے نے تے کہن لگی سونے رب کو لو ایک دعا اور کر دیو کہ جدو منو دورہ پوے نا تے سونے میرے جسم دا کوئی عذاب ننگا نہ ہو اللہ ایسیاں شرم و حیاواں والیاں اللہ ساڑیاں عورتاں بھی بنا دے اللہ ایڈے صبر والیاں ساڑیاں خواتین بھی بنا دے اللہ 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 آقا علیہ السلام فرمان دے دعا کی تھی اللہ اس بی بی نو جدو بیماری زور کرے اللہ ایدہ کوئی عذاب ننگا نہ ہوئے صحابہ کہندے نے اللہ دی عزت دی قسم ہے اے عورت پیغمبر علیہ السلام تو بعد بھی کئی سال زندہ رہی ہے اسی ویندے رہے ہیں پر اس بی بی تے جدوں بھی بیماری دا زور پہ آئے اللہ ذوالجلال دی قسم ہے ایدہ کوئی عذاب ننگا ہی نہیں ہوئے اے صبر دا اجر اللہ نے جنت رکھی ہے اللہ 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 آخری بات سنا کے اپنی بات نو سمیٹنا ہوا حضرات گھران دے اندر بازاراں دے اندر دکاناں فیکٹریاں مکاناں دے اندر میرے آقا علیہ السلام دی سیرت نو اپناؤ انشاءاللہ جھگڑے ختم ہو جائیں گے پریشانیاں مک جان گیاں لڑائیاں نس جان گیاں پریشانیاں مک جان گیاں وجہ کی ہے میرے پیغمبر دی سیرت نو اپنائیے جگاں دے بھی رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نو اللہ نے بڑیاں سونیاں عطاواں والا بنایا اللہ نے بڑیاں سونیاں حرکات و سکنات والا بنایا اللہ پاک فرماندے نے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فإذا نقر في الناقور اللہ اپنے پیغمبر نو فرمان دینے سونیا میدان عمل چے آ جاؤ سونیا اپنی بستی والے نو اپنے رشتہ دارانو اپنے عزیز و اقارب نو اپنے جانن والے نو اپنے پہچانن والے نو میں رب دی توحید دا پیغام سنا دے ہو میں رب دی توحید دا ڈنکا بجا دے ہو میں رب دی الوہیت دا اعلان کر دے ہو میں رب دی یکتائی تے تنہائی دا ڈنکا بجا دے ہو میرے آقا علیہ السلام فرمان دینے قولو لا الہ الا اللہ دنیا والے ہو ایک رب دی توحید دا اعلان کر لو حاجت روا منگنے تے ایک رب نو مشکل کشا منگنے تے ایک رب نو بگڑیاں بنان والا منگنے تے ایک رب نو اولاداں دین والا منگنے تے ایک رب نو می برسان والا منگنے تے ایک رب نو او مشکلان پالن والا تے میرا عرشاں والا رب میرا رحمان کلہ مکے والے انو ایک دلوارا نہیں کھاندی کوئی میرے پیغمبر نو مجنو کہیں دے کوئی میرے پیغمبر نو دیوانہ کہیں دے کوئی آمینہ بلال نو ترہ دیا جناب والا عزیزہ چے مبتلا کر دے اور بابا جی کی آندے میں صدقے نبوت دا اعلان کر کے میرے پیغمبر دا قصوری آمینہ بلال علیہ السلام دا جرمی ایک رب وال بلانا ایک رب دی توحید وال بلانا انبیاء دا بھی لوگ جرم مانتے رہنے اولیاء دا بھی جرم تسلیم کرتے رہنے اور چاہے لوگ آج دے عالمانوں بھی اے جناب والا اپنی نبات زبان
اسلام دا نشانہ بناؤں دے نظر آئیں گے جیڑا کہے گا تابتا ہے عرش والا خدا ہے اتاب تے لائے کے مدینے والا مصطفیٰ ایک گل کئیاں نو بولو وارا کھاندی تے سانو کی لگے نہ کھاوے اسی انشاءاللہ گلی گلی پیغام پہنچاندے رہواں گے ہاتھ کھڑا کر کے وعدہ کرو پہنچان لی تیار ہو نا انشاءاللہ گلی گلی پیغام پہنچتا رہے گا ہر گلی بازار سے پیغام جائے گا رب دے قرآن دا جائے گا مدینے والے مصطفیٰ دے فرمان دا جائے گا میرے آقا علیہ السلام نا مندہ بولنا شروع ہو گئے قصور کی ہے کہ بابا جی بڑی پیاری ترجمانی فرما گئے فرمان دینے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی پھڑو مار مارو دہائی دہائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی قصور کیے اے سادے مبودان دادے ادب جمعان اے سادے بزرگان دادے ادب جمعان لئی پھر دے اکو خدا دی خدائی قصور ہے میرے پیغمبر دا تے اللہ فرمان دینے سونیا اینا دیا گلہ تو پریشان نہیں ہونا علاقہ نعلم 14واں سپارہ تے سورت دا نام جناب والا سورہ حجر اللہ فرمان دینے وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَزِيدُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ اے میرے سونے محبوبہ اسی وینے تسی انہاں دیاں گلاں سن کے پریشان ہو جاندے ہو اے میرے سونے محبوبہ مہرشاں والا رب اعلان کرنا وا انا کفینا کل مستہزئین سونے جڑے تینوں تنگ کر دینے میں رب انہوں ذلیل کر دیا سونے تو پریشان نہیں ہونا اللہ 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 پتا چلیا اگر دعوت دے میدان چی ہونے لوکاں دیاں گلاں لوکاں دے تانے لوکاں دے مینے بڑا کچھ برداشت کرنا پڑے گا قادے لئی والی ربی کا حسبر اپنے رب واسطے صبر کرنا ہے حضرت جی مصیبت آ جائے بیماری آ جائے اپنے رب دا شکوہ نہیں کرنا اپنے رب دا شکر ادا کرنا ہے اللہ فرمان دینے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ او میرے بندے تو میرا شکر کرنے والا بن جا شکر کرنے والا تو بن جا تیرے خزانے انو اپنی رحمت نال میں رب تو شکر کرنے والا بن جا میں رب تیرے خزانے انو پر دیاں گا اللہ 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 اور فرمایا کوئی پیارا دنیا تو ٹر جائے کہ او دیتے بھی صبر کرنا ہے میرے آقا علیہ السلام نے ایک قبرستان چو گزر رہے نے ایک بی بی ایک قبر تے بے کے زارو کتار رون دیئے بڑا رون دیئے آہو پکا کر کے رون دیئے میرے آقا فرمان دے بی بی اس پیری بی بی صبر کر تو پتہ کی آن دیئے تیرا کوئی گیا ہوندہ تے تینو پتہ ہوندہ اگانے کیا نہیں بی بی کملی ہوئی ہے پتہ سی کون ہے نہیں اللہ دے رسول نے اے بی بی فوراں آئی اللہ دے نبی میں نو معاف کر دیا جے سونے ہمیں نو پتہ نہیں چلیا ہوں میں صبر کرانگی آقا فرمان دے نے الصبر اندہ صدمت الاولا صبر ایدہ نام ہے جدو مصیبت آئے او دے پہلے وقت چے
جے صبر کریں او صبر صبر ہے ہار تھک ٹوٹ کے صبر کیتا تے کی کیتا اللہ دے حضور دعائے اللہ جو سنیا سنایا اللہ ملدی توفیق عطا فرمائے میں شکر گزار ہاں خطیب پاکستان جناب قاری بنیامین عابد صاحب دا جنہاں نے اپنی سرپرستی چے گناہگار نو موقع فراہم کیتا ہے اللہ انہاں علماء دیاں محنتاں کوششاں نو اپنی بارگاہ سے قبول فرمائے میرے بھائی نوید پٹی صاحب نے دعا کرو اللہ پاک انہاں نو نیک صالح اولاد نصیب فرمائے اللہ اس مسجد دی انتظامیہ نو امام و خطیب سننے والے سامعین سامعات نو اللہ ہمیشہ خیر و برکتہ نصیب فرمائے یا زندہ صحبت باقی آخر دعوانا الحمدللہ رب العالمین